ڈی جی پی آر نبیلہ غضنفر دی حکومت دے آخری دیہاڑے تقرری تاں پہلے ہی مشکوک سی۔ ہن اوہناں بارے ایہہ وی شکایتاں وصول ہو رہیاں نیں کہ اوہ اخبارات نوں نواز لیگی جانبداری اتے مجبور کردیاں نیں۔ نبیلہ غضنفر بارے ایہہ تاثر عام اے کہ اوہ اخباری مالکان نوں اور اخباری ذمہ داراں نوں ایہہ کہہ رہی اے کہ اوہ موجودہ انتخابات وچ پچھلی حکومت دی طرفداری کرن اور ایسیاں خبراں یا ایسے مضامین یا ایسے کالم شائع کران چ اوہدی دلچسپی شامل ہوندی اے جیہڑے پچھلی حکومت واسطے فائدہ مند ہون۔ اخبار مالکان نوں کسے خاص جماعت دی میڈیا کوریج اتے مجبور کرنا جتھے سرکاری افسر دی بددیانتی ظاہر کردا اے، اوتھے انتخابات دی شفافیت اتے وی سوال چکدا اے۔ نگران گورنمنٹ دا فرض منصفانہ تے صاف انتخابات دا حصول ہی ہوندا اے اور پچھلے تمام الیکشنز وچ ایسیاں چیزاں دا ہمیشہ تدارک کیتا گیا اے جنہاں نال ایہہ ثابت ہووے کہ گورنمنٹ کسے گروہ دی یا کسے تنظیم دی یا کسے سیاسی جماعت دی طرفداری کر رہی اے۔ موجودہ ڈی جی پی آر دی چونکہ تعیناتی ہی مشکوک اے، اوہدی تعیناتی تے بہت سارے سوالات نیں کہ پچھلی گورنمنٹ نے حکومت تبدیل ہون توں اک دن پہلاں اوہدی تعیناتی کیتی اور اس تعیناتی توں بعد اوہدا عمل اس گل دا ثبوت اے کہ اوہ پچھلی حکومت دی طرفداری کر رہی اے۔ نبیلہ غضنفر دے بارے ایہہ وی آکھیا جاندا اے کہ اوہناں نوں شاہد خاقان عباسی دے کہن اتے اجیہے عہدے دی ذمہ داری دے دتی گئی جیہدیاں اوہ قطعی اہل نہیں سن۔ اچھا، میں سب توں پہلے تے دس دیاں کہ بی بی the جیہڑی تعیناتی ہوئی، اوہ ڈائریکٹر کوآرڈینیشن اور ڈائریکٹر ایڈمنسٹریشن دے طور دے اتے ہوئی۔ ایہناں دوناں عہدیاں دے وچ پنجاب سروس ایکٹ رولز دی خلاف ورزی کیتی گئی۔ بی بی جنرل کیڈر دی اے۔ ایہہ جیہڑے دونے عہدے نیں، ایتھے ایکس کیڈر دا بندہ جیہڑا وا اوہ لگدا۔ سو سب توں پہلے تے ایہناں نے صریحاً خلاف ورزی کیتی قانون دی اور اوہ رولز دی جیہڑے پنجاب انفارمیشن ایکٹ دا حصہ نیں۔ میڈیا لوکاں نوں ایہہ دس رہیا وا کہ حکومت کیہدی ہوئے گی، لوکاں دی رائے کی اے، لوکاں دے وچ کس طرح دا یعنی جیہڑا ہے وا رجحان پیدا ہو رہیا کہ کیہڑی پارٹی نوں مضبوط کرنا۔ اور ایہہ بی بی ڈائریکٹلی چونکہ میڈیا تے اثر انداز اے، تے اوہ میڈیا جو ایہہ بی بی کہے گی، یعنی موسٹلی اخبارات جیہڑے نیں اوہ اوہی بیانیہ بیان کر رہے نیں جیہڑا ایہہ بی بی the طرفوں اوکے ہو کے آ رہیا۔ ایہو جیہے سفارشی افسران نوں غیر فطری طریقے نال ترقیاں ملدیاں رہیاں تے فیر ریاست دا رب ہی راکھا اے۔